علیہ وسلم دے صحابہ دی تعداد 700 اور کافروں دی تعداد 3000. بدر تو بعد تجارتی معاملات کافران دے تقریباً اکٹھے ہوندے سن کہ کسی ملک دی طرف تجارت واسطے جاندے سن تو چند 1-2 بندے یا 4 بندے سارے دے مال لے جاندے سن. اینا کہ یقین کافران ہوندا سی کہ میرے مال وچ خیانت نہیں ہونا. ایک کافر تجارت کر 2-4 بندے متفق ہو کے بھیجنا کہ تسی جاؤ فلانے دا مال بھی تو ویچیا، میرا بھی تو ویچیا، میرا بھی تو ویچیا، تے واپس آنا تے جیڑا مال جدا ہونا جنی بچت ہونی نا وہ واپس کر کے آنے دے دینی. کسی دی مانت خیانت نہیں کرتے سن. حاضرین محترم، تجارت تو واپسی ہوئی، جتنی کسی نے بچت آئی نا سارے آکھیا میں یہ بچت نہیں لینی، یہ فنڈ اکٹھا کیتا جاوے مسلمانوں کو تباہ کرنے دے واسطے. یعنی کہ یہ فنڈنگ والا پروگرام آئیدہ نہیں، یہ پرانا لگا ہوتا ہے. کافرانیاں چالانے وچوں ایک یہ چال سی کہ وہ فنڈ اکٹھا کرتے سن تے بندے کرائے تے بھی خرید لیندے سن. جڑے لڑاکے لوگ سن نہ باہر قبیلیاں دے اندر مکے شہر تو علاوہ انہاں کول جا کے میں پیسے لے کے تو آ ساڈے نال، تو بھی پیسے لے کے آ ساڈے نال تے جنگ لڑ. ان بندیاں نوں فنڈنگ دے پیسے دے گئے تے جنگ دے واسطے انہاں نے فوج تیار کیتی، اسلحہ انہاں دے کول، کھان دے واسطے اشیاء، جانور انہاں دے کول، ہر قسم دی عیش و عشرت. اس طرح آج دے دور دے اندر بھی فنڈنگ ہو رہی ہے، چونکہ اسی مسلمان ہاں اور ساڈے ایمان دی حالت یہ ہے کہ خود ہی اسی انہاں دی اشیاء استعمال کر کے انہاں پرافٹ دے کے تو پھر انہاں اپنے ہوتے حاوی کرنے ہیں. اور افسوسناک بات ہے کہ اپنے ایمان نو پرکھن دا ساڈے کول کلیہ قاعدہ ہی کوئی نہیں. بس ساڈے وجود کے اندر ایمان ہے یا ختم ہو چکے ہیں. اگر ہے تو کس قدر ہے؟ اگر یہ جاننا ہوئے کہ میرا ایمان وجود کے اندر کنا گئے تو بزرگان دین فرماتے نے اپنے دل کی حالت کو کچھ جرا حضور دے نال پیار کرنا، جنہ پیار ہوئے گا اتنا ایمان. سبحان اللہ. جنہ پیار ہوئے گا نا حضور دے نال، کیونکہ میرے آقا علیہ السلام ایمان دی جڑ نے حضور دی محبت، ایمان دی جڑ ابتدا ہے. اگر حضور نال پیار نہیں تو پھر ایمان کوئی نہیں. اسلام دے اندر حج ہے، حج دے اندر اسلام نہیں. اسلام دے اندر نماز ہے، نماز دے اندر ایمان نہیں. روزے دے اندر اسلام دے اندر روزہ ہے، روزے دے اندر اسلام نہیں. تو ہر چیز دی جڑ جڑی ہے نا اصل حقیقت محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. جتنی انسان کی حضور نال محبت بڑھتی جائے اتنی لذت تاثیر عبادت میں اندر انسان دی بڑھتی جاتی ہے. سبحان اللہ. اور ایمان نہ محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا ہے. تو حاضرین محترم، پھر اس تو بڑی افسوسناک بات ہے کہ کدی اس ایمان کی فکر ہی نہیں ہوئی. اساں لوکاں کلمہ دے پڑھیا، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و جان مسلمان نہیں تو کچھ بھی نہیں. اگر دل نہیں نا مسلمان تو پھر سمجھو کچھ بھی نہیں. ایمان کیویں دا ہونا چاہیے؟ یعنی کہ ہر چیز سیکھنے نا، فلاں چیز سیکھی ہے اور میں تقریر ہے بڑی کوشش کیتی ہے، کو پڑھیا کو سیکھیا
زمیندارہ بندہ کسی وڈیرے کو پہنتا سکھتا ہے، جو بھی وہ کام کرتا ہے سکھتا ہے، افسوس ہے ایسا ایمان کسی کو سکھے نہیں۔ وہ ایمان کی میں ہونا چاہیے، یہ طریقہ کار ہے، تو وہ دے واسطے رب کائنات نے فرمایا وہ ایمان نہیں تو ہونا چاہیے جی میں میرے محبوب کے صحابہ دا ایمان۔ اس وقت جڑے بے ایمان کرنا انہاں آکھیا وہ اسی دا ایمان لیا بھی جی میں لیا پاگل لے ہوندے رہے۔ سیابہ رو نماز اللہ پاگل آکے اللہ فرمایا چپڑو جان دیئے پاگل تو سی ہو، پاگل بیوقوف تو سی ہو، ایک سچے محبوب کے چنے ہوئے اللہ فرمایا رضی اللہ عنہ وردو ہوئے جو جماعت اینا کہ میں راضی ہو گیا تو حاضرین محترم عرض کر رہا کہ انہاں فانڈی اکٹھا کیتا کہ مسلمانوں نے تباہ کرنا ہے، اساں بدلہ لینا ہے اور بدل والا انہاں کو پوچھنا ہے، انہاں دے شہر دے قبضہ کر لینا ہے، مسلمانوں نے غلام بنانا ہے، بڑا کے لے آندے انہاں کو کام کراواں دے لحاظ اسا نام و نشان اسلام دا ختم کر چھڑنا ہے۔ یہ اسلام لوگ خیال کرتے آ رہے ہیں لیکن خیال رہ جانا ہے، اس اسلام کی حفاظت کرنے والا کائنات دا رب آپ ہے، حفاظت رب کرے اور کوئی برباد کر سکتا نہیں۔ امام الانبیاء علیہ السلام میرے محبوب علیہ السلام نے نماز فجر پڑھائی، اپنے صحابہ کو حکم دیتا فرمایا مالک ایمان آخر آ رہے مسلمانہ دینا جنگ لباس اٹھاؤ تیار ہو جاؤ قربان جاؤ غلامہ جو میرے محبوب علیہ السلام کا فرمانے ہوتا ہے دلوں جاؤ تسلیم کرتے ہیں، کوئی نکتہ چینی کوئی سوال نہیں، محبوب دی ہر آداب بناتے ہیں، ہر حکم بنتے ہیں، صرف ہم کرتے ہیں میری آقا علیہ السلام 700 دا قافلہ لیں گے میدان احد طرف جاتے ہیں، رسول کے اندر رات گزاری میری آقا علیہ السلام نے فجر کی نماز احد میدان کے اندر جا کے پڑھی، میرے محبوب کے غلام وہ دیکھا میں ایمانی کرنے تدبیر ہو گئی، میرے آقا علیہ السلام نے نظام دسیا فرمایا غلاموں ایمیں کھلونا ایمیں کبار بنانی کہ کھڑے ہو جائے تمہیں پا کر آجے ایک تیرانے کھلو بے آجے ایک تلوارانے کھلو بے آجے سارے صحابہ پھر سنو میرے آقا علیہ السلام نے خطبہ کا فرمایا بہت طویل خطبہ ہے، خطبے دے جمعہ بعد میں رد کرنا وہ میرے محبوب علیہ السلام نے فرمایا غلاموں جتنا کہ تشید ہاتھ کے اندر رہو دے سنہ کے اندر رہو دے اتفاق کے اندر رہو دے اللہ کی رحمت دعانے عمل کے اندر شامل ہو جاؤ دے، جتنا کہ اتحاد کے اندر رہو دے سنہ کے اندر رہو دے اتفاق کے اندر رہو دے کیوں ویدہ اللہ کی مدد واٹے حال شامل ہو جاوے گی، معلوم ہویا کہ انسان آپس کے اندر اتحاد کر جاون، آپس کے اندر متفق ہو جاون، بہنی محبت پیدا ہو جاوے، اللہ رب العزت کی رحمت نمود ہوتا ہے۔ حالت جنگ میرے آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں صحابہ مقصرے نے غلاموں بھٹکنا نہیں، آپس کے اندر اختلاف نہیں کرنا، محبت پیدا کرنی ہے اور اتحاد کے اندر رہنا ہے۔ دوسری میرے آقا علیہ السلام نے فرمایا اے غلاموں حالت جنگ اگر تسی حرام کوئی عمل کرو گے اللہ کی رحمت بڑی عمل نکل جاوے گی، معلوم ہے مقام جانگے اوتھ بھی میرے محبوب علیہ السلام حالات کا درس عطا فرما رہے ہیں۔ اسی لیے میرے محبوب علیہ السلام نے فرمایا اے غلاموں جنا بندہ میرا امتی محبت نال میرے پہ ایک باری درود پڑھے گا اللہ 10 گناہ عطا فرماوے گا، اللہ 10 گناہ مٹا دے گا، اللہ 10 درجے بلند فرماوے گا۔ حالت جنگ کے اندر میرے کریم علیہ السلام درود کی تدبیر فرما رہے ہیں اور تفسیر میں ایک مقصد ضرورت کے اندر خطبہ نہیں ہو رہا، نماز پہلے خطبہ نہیں ہو رہا، نماز بعد خطبہ نہیں ہو رہا، میدان جنگ کے اندر خطبہ ہے، میرے محبوب کا ہاتھ کا درس دے رہے ہیں، میرے محبوب آپ کے اندر محبت
सलाम फरमा रहे हैं गुलाम पर हाथ ना रहना है, सुन्नत ना रहना है। और फरमाया जंग के दौरान भी कोई हराम अमल नहीं करना। अगर किसी कोई हराम अमल करोगे तो आटे अमल में अल्लाह की रहमत निकल जाएगी। और किसी चीज मेरे करीम अलैहिस्सलाम इरशाद फरमा रहे हैं गुलामों सब की करना कसरत से देखा दुरूद पढ़वाए मालूम होया कि तू गुलाम आका की साथ दुरूद पढ़ रहे होए, दुरूद पे दुरूद पढ़ रहे होए, हाथ जंग के अंदर होए, अल्लाह की रहमत का दुरूद होता है। रब मोमिनानो फताया मोमिनानो फता जिस अमल की तरफ ही मोमन जाए अमल जायज हो गई पर हजूर ते दरूद पढ़े अल्लाह कामयाबियां अता फरमाए। विच कुछ लोग ऐसे ने जेड़े आंदे ने कि मुसलमानां शिकस्त होई गज़वा उहद के दौरान शिकस्त नहीं हुई। अगर शिकस्त होंदी तो उनका इरादा ये सी कि सब मुसलमानों को अपने कब्जे से ले लेना, इन्हां दे शहर के उत्ते कब्जा कर लेना। नुकसान होया है इस जंग के अंदर मुसलमानों का नुकसान होया है। मेरे महबूब अलैहिस्सलाम ने 70 जानसार शहीद हुए, 70 गुलाम मेरे आका ने शहीद हुए ने, 70 शहीद हुए ने जिन्हां दे विच सैयद शुहदा मेरे महबूब अलैहिस्सलाम ने चाचा जान असदुल्लाह व असद जिन्हां अल्लाह फरमांदा है कि हजूर फरमा रहे थे कि अल्लाह फरमांदा है ये शेर है मेरे महबूब का भी ते मेरा भी शेर है। हजूर ने फरमाया लोगों ये मेरा भी शेर है ते अल्लाह का भी शेर है। वाशी नाम का बंदा गुलाम सी, ओदे मालक जन गया अगर तू मेरे हमदा कत्ल कर दे तो मैं तेरा आजाद कर देगा। वाशी बाद में कलमा पढ़ लिया, मुसलमान हो गए। मुसलमान होने के बाद खुद बयान करते हैं कि मेरा जंग